برکت عطا فرما۔ اے جڑی میں گل کرنی ہے ذرا تجربہ کر، میں دیکھیا شیوخ الحدیث حضرت شیخ کو دیکھو، قاری اجاز سید صاحب جڑا بندہ بھی حدیث پڑھاتا ہے، صرف بخاری نہیں، بخاری، مسلم، ابو داؤد، نسائی، ابن ماجہ، جڑی بھی حدیث کی کتاب پڑھاتا ہے پہلے میرے نبی دا نام لیتا ہے، پھر رسول دے درود پاک۔ یہ نہیں ہے نا بھائی، انہاں شیوخ نے دیکھو میرے رب دی کبریائی دی قسم ہے، میں وہی گل کرنا جنہاں تو میں پڑھیا چل جامعہ سلفیہ فیصل آباد، شیخ الحدیث حافظ عبدالعزیز علوی، 80 سال تو زیادہ عمر، فوت ہو گئے مولانا عبداللہ امجد چھتوی، مولانا حافظ عبد المنان نور پوری، جس شیخ الحدیث کو دیکھیں مینوں رب دی کبریائی دی قسم ہے، بڈھے بھی ہو گئے، کمزور بھی ہو گئے، نعیب بھی ہو گئے، بیمار بھی ہو گئے، پر اللہ نے انہاں دے حسن و جمال نو اجے بھی برقرار رکھا۔ آیا کر مدرسے دے اندر کر زیارت میرے شیخ دی، کر زیارت میرے شیوخ دی۔ پہلا انعام ہے جڑا کثرت نال درود پڑھے اللہ دا حسن ختم کر دے۔ بندہ فوت ہو جائے نا کئی میت تو ڈرتے نہیں، جدو شیخ الحدیث دنیا تو جائے تینوں دے چہرے تے نور نظر آئے۔ جڑا بندہ کثرت نال درود پڑھے گا پہلا انعام ہے کہ وہ دا حسن ختم۔ نمبر 2 دوجا انعام حضرت امام نے لکھی، جڑا کثرت نال درود پڑھدا ہے اللہ وہ دی ہر دعا کو قبول فرمائے۔ امام احمد بن حنبل دی میں کہا مینوں امام رمادی یاد آ، امام رمادی رحمۃ اللہ علیہ بیمار ہو گئے، اینے بیمار کے اٹھ نہیں سکتے، اہل خانہ نے فرمایا مینوں اٹھا کے بٹھا دے وہ، مینوں اٹھا کے بٹھا دے وہ، بٹھا دیتا گیا ہے، طبیعت بگڑ گئی، حالت خراب ہو گئی ہے، انج لگتا ہے امام شاید نہ بچن، تھوڑی کو دیر گزری گئی، امام دے لب حرکت کرتے نے، توجہ کرنا، امام دے لب حرکت کرتے نے، تھوڑی کو دیر گزری ہے، حضرت امام دی بیماری ختم ہو گئی، آپ دے چہرے تے رونق تے تازگی آ گئی، اہل خانہ پوچھ دے نے یہ تہاڈی حالت خراب ہو گئی، طبیعت بگڑ گئی، کیویں درست ہوئے ہو؟ امام رمادی فرماندے نے میں جدوں بھی بیمار ہوں میں حضور دے درود پاک، میں جدوں بھی بیمار ہوں میں حضور دے درود پاک پڑھنا، رب درود پاک دی برکت دے نال میریاں بیماریاں دور فرما دیندے نے۔ حضرت امام ابو عبد الرحمن دا واقعہ کرتا ہے، غور کرنا، امام ابو عبد الرحمن فرماندے نے مینوں کسے آکھیا امام جی تہاڈا فلاں یار موتو حیات دی کشمکش وچ فلاں یار انہیں بچنا کوئی نہیں، ابو عبد الرحمن فرماندے نے توجہ میرے ول، میں او دے سرانے کھڑا ہو گیا، او دی چار پائیگل کھڑا وا، میں یار نو ویکھنا وا، پوچھ اس یار نو جدیاں اکھاں دے سامنے یار دی روح پرواز ہو جائے، جدی اکھاں دے سامنے یار جدائیاں دے جائے، جڑا بندہ فوت ہو جائے، ابو عبد الرحمن فرماندے نے میری اکھاں دے سامنے میرا یار فوت ہو گیا، میری اکھاں دے سامنے روح پرواز ہو گئی، میں آکھیا میں یار دا چہرہ درست کراں، فرماندے نے میں چہرہ صحیح کرنا وا، میں ویکھیا انہاں دے سر دے تھلے ایک رکا ہے، میں رکا اٹھا کے ویکھیا جویں رب نے کفن دے دروازے تے لکھیا ہے کائنات دے لوگو میں رب العالمین نے کفن دے گناہاں نوں معاف کر چھڈیا جو۔ حضرت امام ابو عبد الرحمن فرماندے نے میں رکا ویکھیا رکے تے لکھیا جے کہ میں فوت ہون والے دے سارے گناہ معاف کر دتے نے۔ حضرت امام کہندے نے میں اہل خانہ تو پوچھیا یہ کی کام کردا ہے، یہ دا عمل کی ہے؟ کہندے ہر جمعے دے دن، ہر جمعے دے دن، ہر جمعے دے دن میرے نبی دی ذات تے 1000 مرتبہ درود پاک پڑھدا سی، رب نے عظمتاں دتیاں نے، حضور تے درود پڑھیا کر، ناشتے دے وقت، لنچ دے ٹائم، ڈنر دے ٹائم، دوپہر دے ٹائم، رات دے ٹائم، چلدیاں پھردیاں، اٹھدیاں بیٹھدیاں، دکاناں دے اندر، مکاناں دے اندر، رستیاں دے اندر، اللہ ذل جلال دی قسم اٹھا کے کہنا حضور نال پیار کرے گا، حضور دے درود پاک پڑھے گا، تینوں رب وہ بھی عطا کرے گا جڑا تو رب کولوں منگیا بھی نہیں، التجا بھی نہیں کیتی، دعا بھی نہیں کیتا، حضور نے
فرمایا اے آسمان وال ویکھیا وے فرمایا ایک فرشتہ پہ نازل ہوندا ہے فرمایا ان ھذا ملک لم ينزل الوقت قبل اللیل اے میرے اسلامیو جدوں دا زمین آسمان بنیا وے اج تو پہلا یہ فرشتہ نازل ہویا اللہ کو اجازت مانگتا ہے حدیث دے لفظ رشتہ کا رب اپلیکیشن درخواست گزارش استاذن ربو یا اللہ اجازت دے میں زمین تے جانا چاہنا توجہ کرنا ذرا جنت چھڑ کے زمین تے جنتیاں نعمتاں چھڑ کے زمین تے کیوں جانا چاہنا ہے جنتیاں بہاراں چھڑ کے زمین تے کیوں جانا چاہنا ہے فرشتہ کہتے استاذن ربو حضور نے فرمایا استاذن ربو ایو سلم علیہ فرشتہ کے طرف جنت بڑی حسین ہے جنت بڑی حسین ہے جنت بڑی بہترین ہے ربا سونیا میرا دل کردا دے اجازت ملے میں مدینہ پاک وچ جاواں محمد کریم نو سلام کر کے آواں جڑی میں گل کر گیا کہ آل دے اندر ازواج بھی شامل ہے ذریات بھی حدیث بھی سن لو تاکہ گل پکی ہو جائے مکمل ہو جائے امام الانبیاء دی حدیث ابو حمید سعدی بیان فرماتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ حضور نے کیڑا درود سکھایا اللہم صلی علی محمد وعلی ازواجہ وذریتہ نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں آخری گلاں نے آخری گلاں انما الاعمال بالخواتیم اسی حضور نو کہاں گے یا رسول اللہ سارے چھٹ گئے یا رسول اللہ سارے اٹھ گئے یا رسول اللہ سارے چلے گئے یا رسول اللہ سارے بے وفائیاں کر گئے یا رسول اللہ سارے مجلس میں تو نکل گئے میں تو باسی بیٹھے رہے یا رسول اللہ تواڈی محبت دے اندر تواڈے پیار دے اندر تواڈی عقیدت دے اندر میرا ایمان کہنا میرا نبی بڑا قدردان ہے میرا نبی بڑا قدردان ہے ہو سکتا ہے آج دی مجلس دی وجہ تو میرا محبوب کہے وہ سب کچھ چھڑ کے میری خاطر بیٹھن والے ہو اتنی دیر تک محمد رب دی جنت وچ نہیں جائے گا جتنی دیر تک اینا امتیاں نو لے کے نہ چلا جائے نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں حکم صلو علیہ وسلم آیا حکم صلو علیہ وسلم آیا کوئی انج لگتا ہے قرآن کے سپارے درود پڑھتے ہیں کیونکہ حضور دی تعریف ہی آپ کا درود میں جڑے پارے وچ ویکھاں نبی دیاں عظمتاں نے حضور دیاں خوبیاں نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا یا ایھا المزمل یا ایھا المدثر قد نرى تقلب وجهك في السماء فلنولینک قبلة ترضاها والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى میرے نبی دی عظمتاں تے تعریفاں نے ولسوف یعطیک ربک فترضى میں جڑے سپارے نو ویکھاں حضور دیاں تعریفاں نے حضور دیاں عظمتاں نے نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں آخری گلاں نے پیار دیاں گلاں نے نبی پر چاند ستارے درود پڑھتے ہیں فرشتے بھی سارے کے سارے درود پڑھتے ہیں حکم صلو علیہ
वसल्लमु आया, इंज लगदा है कुरान के सिपारे दुरूद पढ़ते हैं, सब दर्द दूर होते हैं, सब दर्द दूर होते हैं दुरूद पाक पढ़ने से, सब दर्द दूर होते हैं दुरूद पाक पढ़ने से। जहाँ भी दर्दों के मार दुरूद पढ़ते हैं, खुदा मदीने में बुलाते हैं अपने प्यारों को, खुदा अपने प्यारों को। अल्लाह दी कसम है इस इलाके दे अंदर रब नूं तुहाडे तो प्यारा कोई नहीं जिहड़ा हुजूर दी अज़मत दी खातर बैठा है। रब अपने प्यारों को बुलाते हैं मदीने में कि फलां गुलाम तुम्हारे दुरूद पढ़ते